تسیں دیکھ رہے ہو پنجابی پرچار ٹی وی تے میں تہاڈا پرہونچارک میاں آصف علی۔ انارکلی بازار چ لنگھدے ہوئے مینوں اک سردار جی دسے تے اوہ کھا رہے سی ریڑھیاں۔ میں ریڑھیاں کھاندے دیکھیا تے میں کہیا ایہناں نوں پچھاں بئی تسیں ایتھے ریڑھیاں کھاندے پھر رہے ہو۔ دسو جی۔ ایہہ ساڈا بچپن دا شوق سی کہ کدوں اسیں لاہور جائیے تے اوتھے جا کے ریوڑیاں کھائیے، تے اوہ تمنا ساڈی پوری ہوئی اے بڑے چراں بعد۔ اچھا، بڑے چر بعد ایہناں دی ایہہ تمنا پوری ہوئی جی کہ لاہور دے بازار چ ریڑھیاں کھاندے پھر رہے ہون تے گھم رہے ہون۔ تے ہن گھم رہے ہو تے ریڑھیاں وی کھا رہے ہو بازار دے وچ انارکلی، کیسا لگ رہیا؟ بہت مزہ آ رہیا جی، سارا کجھ اپنا پن لگ رہیا، جیسے اپنے ہی شہر گھمدے لگی دے۔ اچھا، جیویں اپنا ہی شہر۔ ہاں۔ اچھا، تے ایہہ لاہور دے بازار چ ریڑھیاں کھان نال ایہناں دا جیہڑا مزہ ودھ گیا کہ نہیں؟ بہت مزہ آ رہیا جی ریوڑیاں کھان دا، ایہہ اپنا ہی مزہ لاہور شہر دا۔ اچھا، واہ جی واہ۔ بہرحال جی، ایہہ مینوں بڑا چنگا لگیا۔ اوداں تے ملدے آ لوک، بڑا اوہناں دا ہوندا وا کہ اپنا رکھ رکھاؤ رکھیے، ایدھر اودھر نہ جائیے، پر ایہہ سردار جیہڑا ریڑھیاں کھاندا پیا مزے دے نال تے پھری جا رہیا، تے مینوں لگیا، میں کہیا اک واری رک کے پچھاں تے سہی۔ سردار جی، تسیں بازار چ ریڑھیاں کھا رہے ہو۔ اچھا، آئے کیہڑے علاقے توں، ناں کی تہاڈا؟ اسیں جموں کشمیر توں آئے آں۔ اچھا۔ ہاں۔ تے کی نام تہاڈا؟ میرا نام گردیپ سنگھ۔ اچھا، گردیپ سنگھ۔ پہلے وی کدی آئے ہو؟ نہیں، پہلی واری آئے آں۔ ایہہ بڑی گل۔ عمر کنی ہو گئی تہاڈی؟ میری عمر اے 58 سال جی۔ 58 سال؟ ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ دیکھو جی، بابا نہیں، ہالے بابے نہیں ہوئے، 60 توں اتے جا کے بابا ہوندا بندہ، پر تھلے نہیں ہوندے۔ ہاں، تھلے نہیں ہوندے۔ تے ویسے تے بندہ کدی وی بابا نہیں ہوندا۔ آہدا نا گھوڑا تے بندے نوں خوراک ٹائم نال ملے تے بڈھا نہیں ہوندا۔ اوہ واقعی بڈھا نہیں ہوندا۔ تے ایہہ گل صحیح اے۔ تے تسیں وی ہالے تائیں تے اپنے آپ نوں بڈھا فیل نہیں کیتا؟ نہیں، نہیں، کدے نہیں کیتا ہالے، فی الحال تے نہیں کیتا۔ اچھا۔ ہاں، دیکھو اوپر والے دی کی مرضی اے۔ ایہہ گل وی صحیح اے کہ اور گل اوہناں نے مثال بڑی زبردست دتی کہ گھوڑا تے بندہ کدی بڈھے نہیں ہوندے۔ اچھا، تے خیر، ایہہ ریڑھیاں کھان دی چاء ایہناں دا جیہڑا سی بچپن دا، اوہ پورا ہو گیا لاہور دے وچ، انارکلی بازار دے وچ آ کے اج ایہہ ریڑھیاں کھا رہے آ تے نال گھم وی رہے آ تے دیکھ وی رہے ہو۔ تے اچھا، دیکھ کے تسیں فیل کی کر رہے ہو جی، ایہہ دسو آخری گل سانوں۔ فیل تے بہت ودھیا کر رہے آں، اور اس کولوں زیادہ کی دسیے تہانوں۔ ہاں، اچھا لگ رہیا سارا کجھ، بہت ودھیا اے۔ ہاں۔ نہیں جی، بہرحال جی، پھرو تسیں ایتھے، ریڑھیاں وی کھاؤ، ایدھر اودھر جاؤ وی، تے ایتھے دے تسیں لاہور دے مزے وی لوو۔ تے سانوں وی بڑا چنگا لگدا جدوں آؤندے آ ساڈے دوست احباب، تے خاص کر جدوں کوئی پنجابی دوجے ملک چوں آؤندا وا، اوہ بڑا چنگا لگدا کہ کتھے آئے آ ساڈے کول تے آ کے ایتھے اپنے اوہناں دے دلی خواہشاں جیہڑیاں اوہ پوریاں ہو رہیاں ہوندیاں۔